بھی خوش آمدید۔ دوستو ویڈیو شروع کرنے سے پہلے آپ سے گزارش ہے کہ اگر آپ نے ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کر لیں اور ساتھ دیے گئے بیل آئکن پر کلک کر لیں۔ اس سے یہ فائدہ ہوگا کہ ہماری تمام آنے والی ویڈیوز آپ کو وقت پر ملتی رہیں گی۔ اللہ اکبر کبیرہ تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا کیا کہہ رہی نے او 12 ربیع دی صبح نور اجالا سی سونے نبی جی پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی 12 ربیع دی صبح نور اجالا سی آقا جی پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی اللہ اکبر کبیرہ تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا کی فرماندیاں نے گود بھی صدیقہ دی تے چولی صدیقہ دی کلیجہ بھی صدیقہ داتے سن بولی صدیقہ دی ایسا دا کال جا کھاندا پہ بالا سی 12 ربیع دی صبح نور اجالا سی ہاتھ اٹھا کے ایسا منگ دی دعا اللہ میرے محمد تائیں دے دے شفاواں اللہ دا حکم ہون ٹلنے نہ والا سی 12 ربیع دی صبح نور اجالا سی سونے نبی جی پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے بس کر دعا دی ایسا وقت آ گئے قضا دے ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے بس کر دعا دی ایسا وقت آ گئے قضا دے موت والا فیصلہ ٹلنے نہ والا سی 12 ربیع دی صبح نور اجالا سی سونے نبی جی پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی صحابہ پریشان نظر آ رہے ہیں ادھر اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول نے اپنے ابا جان کول نے تے بڑی محبت نال گلاں کر رہی نے اے ابا جان ماں میری تے پہلو ہی ٹر گئی ابو جی تسی مینوں ماں والا بھی پیار دیتا باپ والا بھی پیار دیتا اے ابو جی اگر تسی دنیا تو چلے گئے تے میں فاطمہ نو کون پیار کرنے والا رہ جائے گا اللہ اکبر کبیرہ تے بیٹی اپنے باپ نال ایک گلاں کر رہی نے ابا جان پیارے میرے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے گل مینوں دس جائی پھر کدو تو مڑ کے آسی اے گل تو دس جائی اللہ اکبر کبیرہ ہاتھ یتیماں دے سر اتے تیرے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی او چنڈیاں لان والے او جشن منان والے 12 ربیع الاول دا دن حضرت فاطمہ تے کس طرح گزرے ہے 12 ربیع الاول دا دن اما جی عائشہ تے کس طرح گزرے ہے او 12 ربیع الاول دا دن نبی دے یاراں تے کس طرح گزرے آئے پھر اللہ اکبر کبیرہ ہاتھ یتیماں دے سر اتے تیرے گاہن کیڑا میں بھی اج یتیم ہوئی تے پایا ہی باپ
پن کھیڑا میرے پاک پیغمبر علیہ السلام 12 ربیع الاول دا دن ہے تے دنیا تو رحلت فرما جاندے نے اور جیڑا میرے پاک پیغمبر دی جدائی دا دن ہے او ظالمہ کلا بہ جا تے میریاں باتاں تے غور و فکر کر گا جس دن میرے پاک پیغمبر دنیا تو گئے تو ڈھول دی تاپ تے نچنا ہے تو گانا گانا ہے بریانیاں تے حلوے کھانا ہے تو لائٹاں جگانا ہے حضرت انس فرماندے نے 12 ربیع الاول دا دن ہے تے جدو آقا دنیا تو چلے گئے پورا مدینہ اندھیرے اندر ڈوب جانا ہے تو پاکستان نو سجانا ہے تو گلیاں بازار سجانا ہے تو اپنے گھر سجانا ہے جدو نبی تے یاراں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آپ دے روزے اندر لٹایا گیا تے صحابہ واپس آندے نے اما جی فاطمہ دا دل کوئی نہیں لگدا اولاداں والے ہو بیٹیاں والے ہو بیٹیاں دے پیار والے ہو حضرت فاطمہ نو ہسنا ہی بھل جاندا ہے اینا بیمار ہو جاندیاں نے اینا بیمار ہو جاندیاں نے اما جی فاطمہ چار پائی دے نال چار پائی ہو جاندیاں نے تے نال حضرت انس نو مخاطب ہوندیاں نے حضرت بلال نو مخاطب ہوندیاں نے اے انس پیاریا تسی کیویں برداشت کیتا پوری کائنات دے سردار نبی نو تسی مٹی دے اندر چھپائے ہو او میرے صحابہ مینوں اس گل دا جواب دے دیو اللہ اکبر کبیرہ وے انس بلال نبی دے او یارو تساں نبی کتے چھڈ آئے ایسے سونے مکھڑے کیوں کر اندر چاک چھپائے وے تسی تے ایسو پاک نبی تو جانوارن والے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپا دے سن سن ذکر نبی دی اکھاں سن سن زاری ذکر نبی دی اکھاں نیر باور حضرت فاطمہ دیاں گلاں سن گئے بلال دیاں بھی چیخاں نکل جاندیاں نے انس دیاں بھی چیخاں نکل جاندیاں نے اسی بی بی فاطمہ نو جواب دئیے تے کی جواب دئیے او سن سن زاری ذکر نبی دی اکھاں نیر باور ہو لچار تمامی اگو اے جواب سنا ون بس نہ رہ گیا کچھ اساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھل گئیاں تقریراں